میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. آج مولویاں نے تے گروہاں نے جن آیات نو تروڑے مروڑے آوے جس آیات دی تشریح اپنے ذہن دے مطابق کیتی ہے ان آیات وچوں اے بھی آیت جڑی میں تلاوت کر چکے ہاں خطبہ جناب ابتدا اندر فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ایمان والیو اللہ کو ڈر جاؤ اور صرف اللہ کو ڈرن تک محدود نہیں بلکہ فرمایا وابتغوا علیہ الوسیلۃ اللہ پاک فرماندے نے اللہ دی نزدیکی تلاش کرو یعنی اللہ دا قرب تلاش کرو اللہ پاک دی قربت تلاش کرو وجاہدوا فی سبیلہ اور پھر اللہ پاک دا قرب تلاش کرن دا ایک بہترین اور شاندار طریقہ اے وے کہ اپنی زندگیاں اپنا مال اللہ دے رستے دے اندر لگا دیو یعنی جہاد کرو فرمایا لعلکم تفلحون تاکہ تسی تقوی اختیار کرنے والے بن جاؤ تے اللہ دا قرب تلاش کرو مسلمانوں جہاد کر کے اور تقوی دا معنی مفہوم سمجھ آیا جہاد معلوم ہویا اللہ پاک دا قرب اللہ دے رستے اندر مال خرچ کرن تو ملدا ہے اور میرے سونےوں جڑی وسیلے دی گالے رب کہندا ہے وابتغوا وسیلہ تلاش کرو اللہ دی قربت تلاش کرو اللہ پاک دی خوشنودی تیار کرو اللہ پاک دے سامنے جھکن واسطے رب دے قریب ہو جاؤ. سوال پیدا ہوندا ہے کہ اللہ تعالیٰ دے ہاں مقام اس بندے دا جڑا قربت تلاش کردا ہے تے ہن ساڈے یار بیلیاں نے انہاں مفہوم ہی بڑا الٹ کیتا ہے. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا وابتغوا علیہ الوسیلۃ اللہ دے خاں قربت تلاش کرو وسیلہ تے میرے سونےو اے دے تو مراد رب دے قریب ہو جانا اے دے تو مراد اللہ دے ہور قریب ہو جانا ہور زیادہ قریب ہو جانا قریب تو قریب تر ہو جانا اے دے تو مراد ہے تے میرے سونےو آج ساڑھے یار بیلیاں نے بڑا جناب دین دے دوری دی وجہ تو اور ذہن اپنا دڑایا تے زین اس جناب آیت دی اپنے کو تشریح شروع کر دی کہ فوج شدگاہ علماء اور فوج شدہ جناب اولیاء کرام انہاں دے ذریعے اللہ دے درمیان واسطہ پاؤ اللہ پاک ایویں نہیں سندا کسے پیر نو وچ لے آؤ تے پھر تاں گل بنے گی کسے گدی نشین نو لے آؤ کسے فقیر نو لے آؤ کسے جناب اللہ دے درمیان کسے ولی اللہ نو لے آؤ کسے جناب کسے کرنی پرنی والے نو لے آؤ تے تاں اللہ پاک سندا ہے اے وسیلے تو مراد اکھے اے وسیلہ اے وے کہ درمیان وچ بندیاں نو لے آؤ ساڈی پیر اگے تے پیر دی پھر رب اگے حالانکہ میرے سونےو کوئی ایسی بات نہیں اے تحریف غلط کیتی ہے قرآن دی آیت دی تشریح غلط کیتی ہے. اللہ فرماندے نے آؤ لوگو اپنے رب دی نزدیکی تلاش کرو ایمان دی اندر ترقی حاصل کرو اللہ دا قرب تلاش کرو. نکتے دی گل ہے اللہ تعالیٰ نے ہر مومن نو عمومی طور تے حکم دیتا ہے اللہ دا قرب تلاش کرو وابتغوا اللہ پاک دے نبی بھی آ گئے نے اے دے اندر ابو بکر بھی آ گئے عمر بھی آ گئے عثمان بھی آ گئے سارے کرنیاں پرنیاں والے آ گئے جنہاں نو تسی کہندے ہو انہاں دے وسیلے نال انہاں دے وسیلے دے نال اللہ دی محبت تلاش کرو تے اللہ پاک نے اے آیت اپنے نبیاں نو ولیاں نو اپنے جناب بندیاں نیکاں نو ساریاں نو مخاطب کیتا ہے جنہاں نو تسی کہندے ہو کہ وسیلہ پا کے تے امنا دی رب اگے تے ان ساڑی انہاں کے انہاں دی رب اگے رب نے انہاں ساریاں نبیاں ولیاں نو پیراں فقیراں نو ساریاں نو اللہ پاک نے مخاطب فرمایا ہے وابتغوا تلاش کرو ساریوں نبیو اللہ دی قربت تلاش کرو اللہ دی محبت تلاش کرو تے وسیلے دا جائز طریقہ ساریاں نو پہلی صورت وے اللہ دے قریب
قریب ہون دا اللہ دی قربت پان دا بہترین تے اعلی درجہ اور او دی صورت اللہ دے اسماء گرامی نو یاد کرنا اللہ دے پاک ناماں نو یاد کرنا اللہ پاک دے سامنے وسیلہ اللہ دے ناماں دا پانا اللہ دی صفات دا وسیلہ پا کے رب نو یاد کرنا جس طرح کہ اللہ پاک نے قرآن پاک اندر اپنے پاک ناماں دا ذکر کردیاں فرمایا میرے سامنے التجا کرو تے میرے اسماء دے ذریعے میرے ناماں نال مینوں یاد کرو او واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم او واللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون اللہ فرماتے نے میرے ناماں نال یاد کرو اوہی اللہ دے تو سوا معبود کوئی نہیں بادشاہ وے او اللہ نہایت پاکے اللہ نہایت سلامتی آنا وے اللہ نگہبان ہے سارے آنتے رب غالب ہے مرضیاں میرے رب دیاں چل دیاں نے بے حد بڑھائی والا ہے او پاکیو دا کوئی شریک نہیں او خالق و مالک ہے او جناب کڑن والا ہے تے صورتاں نو بنان والا ہے توڑن والا ہے تے جناب جوڑن والا ہے واللہ الخالق الباری المصور لہ الاسماء الحسنى یسبح لہ ما فی السماوات والارض وہو العزیز الحکیم اللہ فرماندے نے میں رب غالب حکمت والا ان آیات نو سنن تو بعد سارے انہوں پہلا ساڑے ہوتے فرض بندہ ہے اللہ نو پکاریا جائے تے درمیان اندر اللہ دے پاک نامہ دا واسطہ پایا جائے کسے مسلمان واسطے جائز نہیں او فور شدہ خون والے بزرگانو تقدس دی بنا تے اللہ دے پاکیزہ نامہ تو ہٹ کے تے رب دے درمیان کسے دا واسطہ کسے بندے دا پالوے مثال دے طور تے بندہ بیمارے تے بندے نو بیماری دے اندر اللہ پاک دے نام دا واسطہ پانا چاہی دائے تے کی کہنا چاہی دائے اللہم انت الشافی لا شفاء الا شفاؤ کا اللہ اے سونے یا ربا تو شفاعت دین والا رب تے تیرے تو علاوہ منو شفاعت دے کوئی نہیں سکدا اللہ دا نام پاؤ درمیان اللہ دے محبوب منگن دا بھی ایک ہوئی طریقہ ہے تمام نبیاں دا تمام ائمہ اکرام دا اور رسول معظم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیاں دعاواں جمع کر لیاں جان کسے نبی نے کسے دا وسیلہ نہیں پایا میرے نبی نے آدم نبی دا وسیلہ نہیں پایا میرے پیغمبر نے نوح نبی دا وسیلہ پا کے دعا نہیں کی تھی اللہ دے رسول نے جناب یوسف دا نام لے کے دعا نہیں کی تھی کہ اللہ یوسف دے واسطے اللہ جناب سیدنا یعقوب دے صدقے دے دے جناب یوسف دے صدقے دے دے بلکہ سارے صدقے اللہ واسطے وسیلہ بھی رب واسطے صدقے بھی رب واسطے او میرے سونے ہو اللہ پاک نے ایک عظیم نبی دی بیماری دا ذکر کیتا ہے ایک عظیم پیغمبر نو بیماری نے آن کرے آبے اس نبی نے پھر کی کیتا ہے ایوب نبی اس نبی دا نام ہے بھی رب دا برگزیدہ نبی ہے سارے پتر بھی فوت ہو گئے ساریاں بیویاں بھی ٹر گئیاں چھڑ گئے رب دے نبی ایوب تے بیماری آ گئی ہے بیماری نے گھیر لیا جناب ایوب پیغمبر نو تے حضرت ایوب علیہ السلام کی کیتا اللہ دے سامنے رب دے پیغمبر ایوب پیغمبر عرض گزار ہوئے اللہ پاک نے اپنے ایوب پیغمبر دے او جناب و نازیم جملیاں دا ذکر قرآن دے اندر کیتا ہے ازمائش دے اندر اللہ دا نبی اللہ دیاں رحمت صفت دا جناب وسیلہ پار رہے ہے رب دا نبی ایوب اپنے رب دی صفت دا وسیلہ پا کے مانگ رہے ہے تے کی کہندہ ہے وَإِذْ
اذ وایوب اذ نادى ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ پاک فرماندے نے او ایوب جدوں پروردگار نو اپنے مالک نو پکار رہا سی، اللہ پاک فرماندے نے بے شک نے مینوں میری رحمت دے وسیلے نال یاد کیتا۔ میرے نبی تے بیماری آئی تے کہندا انی مسانی الضر وانت ارحم الراحمین۔ اللہ سونیا تو رحم کرن والا رب میں تے مینوں بیماری نے چھو لیا، مینوں تکلیف نے چھویا۔ ایوب نبی نے اللہ دی رحمت دا وسیلہ پایا۔ میرے بھائیو اے تے جناب ایوب علیہ السلام دی صفت ہے نا، تے اللہ پاک فرماندے نے جدوں میرے نبی ایوب نے میری رحمت دا وسیلہ پا کے میرے سامنے دعا کیتی ہے تے میں کی کیتا؟ رحمتا من عندنا وذکرا للعابدین۔ اللہ پاک فرماندے نے میری رحمت دا وسیلہ پایا تے میں اپنے ایوب نو خصوصی رحمت دے نال نواز دیتا ہے۔ میں انہوں دگنیاں نعمتاں عطا کر دیتیاں نے، میں انہوں پتر بھی دگنے عطا کر دیتے، میں انہوں نعمتاں بغات دولت مال جو کچھ رب کہندہ ہے میں کھویا سی میں دگنا کر کے اپنے ایوب نبی نو واپس کر دیتا۔ کیوں؟ فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا علیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون۔ اللہ پاک فرماندے نے میری قربت تلاش کرو، اور ایک نبی ہو رہے وہ بھی اللہ پاک دا وسیلہ پا کے رب نو یاد کر رہے ہیں۔ نام کی ہے جناب آدم پیغمبر۔ جناب آدم علیہ السلام شیطان دے آنکھیں لگ گئے۔ اللہ پاک فرماندے نے آدم اے درخت دے لاگے نہیں جانا، وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، آدم اے درخت دے قریب نہ جائیں، بل تجھے قریب ٹر گیا تے اللہ دے نام فرمانا چوں ہوئے گا۔ تے جناب آدم پیغمبر علیہ السلام کو غلطی ہو گئی ہے، درخت دا پھل کھا بیٹھے نے اماں جی تے بابا جی، تے ہن کی ہویا؟ جناب آدم پیغمبر علیہ السلام اللہ پاک دے سامنے رب دے عظیم نام دا وسیلہ پاندے نے، تے کی کہندے نے اللہ سونیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ ربنا ترجمہ کیے ربنا ظلمنا انفسنا، اللہ سی ظلم کیتا ہے، انفسنا اللہ سی نافرمانی کر بیٹھے ہاں، انفسنا اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے ہاں۔ وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اللہ جے تو سانو معاف نہ کیتا، وَتَرْحَمْنَا اللہ جے تو ساڑے حال تے رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ پھر اسی خسارہ پان والے چوں ہو جائیں گے۔ نبی آدمیت اولاد دے باپ نبی نے رب دا وسیلہ پایا ہے۔ یہ تے آدم پیغمبر سن، آؤ ایک نبی ہور وسیلہ پا رہے ہے، تے وسیلہ بھی اللہ دے نام دا پا رہے ہے۔ تے کتھے پا رہے ہے؟ نکلے سورج نہیں پا رہے ہے، دن چٹے نہیں پا رہے ہے، کتھے پا رہے ہے؟ رب دا نبی وسیلہ جناب سیدنا حضرت یونس پیغمبر مچھلی دے پیٹ اندر پہنچ گئے نے۔ مچھلی دے پیٹ اندر سونیا پانیاں دا ہندیرا، رات سیاہ دا ہندیرا، اوے سونیا اینے ہندیریاں دے اندر رب دا نبی کہہ رہے ہیں، اللہ دے سامنے عرض گزار ہو رہے ہیں، تے کی کہندہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ سنیا میں
تیرا وسیلہ تیرے نام نال پا رہا. او سونیو مینوں دسو حضرت سیدنا یونس پیغمبر نے اللہ دے نبی آدم دا وسیلہ پا کے تے مچھی دے پیٹ دعا کیتی ہوے, اللہ دے نبی نے کسے نبی نو آن والے پہلے نو پکاریا ہوے نا, اللہ دے پیغمبر نے ڈائریکٹ رب نو پکار کے تے دنیا دے اندر دلیل قائم کیتی ہے کہ پانیاں تے سمندر دیاں لہراں تے مچھی دے پیٹ دے اندر سندا ہے تے میرا کلا رب بھی سندا ہے. لا الہ الا انت سبحانک. اللہ سنیا تو اپنی رحمت نال اپنے پاک ناواں نال پاک ہے. اللہ سنیا مصیبت آئی ہے تے میں نافرمانی کر بیٹھا تے اللہ پاک فرماندے نے میں مچھلی دے پیٹ دے اندر اپنے نبی نو 40 دن رکھیا ہے. 40 دن رب دا نبی دعا کردا رہیا ہے. اللہ پاک فرماندے نے پھر میں مچھلی نو حکم دیتا ہے اے میری مچھلی اے میری مخلوق میرے نبی نو باہر دل دے. حضرت سیدنا یونس پیغمبر باہر آئے نے اور اللہ پاک دی رحمت دے وسیلے نال اللہ پاک نے اپنے نبی نو نجات عطا کیتی ہے. اور وسیلے دی دوسری صورت میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے نیک مال دا وسیلہ پانا چاہیدا ہے بندے نو. نیک مال دا وسیلہ اپنی نمازاں دا وسیلہ اللہ دے سامنے رکھو اپنے نیک مال. رب دے سامنے روبو نا, اپنے امال دے ذریعے اللہ کو مدد طلب کرو. اپنی نیکیاں دے ذریعے اللہ پاک دے سامنے گریہ جاری کرو. اوے میرے سونےو اللہ پاک فرماتے نے قرآن دے اندر فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. رب کہندا ہے میرے کو مدد حاصل کرو صبر دے ذریعے نماز دے ذریعے. میرے سونےو نہ کسے اولیاء دے ذریعے نہ فوج شدہ دے ذریعے نہ کسے مجسمے دے ذریعے نہ قبراں والیاں دے ذریعے بلکہ اللہ فرماندے نے میرے کو مدد حاصل کرو صبر دے ذریعے. تے پریشانی اندر نماز پڑھو تے نماز دے ذریعے. آئیے میرے بھائیو توجہ کیجئے وسیلے دا ڈالن دا پہلا طریقہ میں بیان کیتا ہے. اللہ دے سامنے رب دے پاک ناماں دے نال اللہ دے سامنے رب نو یاد کرو. رب نو کہو اللہ تو غفور ہے, اللہ تو رحیم ہے, اللہ تو کریم ہے. اللہ میریاں دعاواں نو قبول فرما. اے نہیں کہنا یا باول حق بیڑا تک یا معین الدین چشتی پار لگا دے کشتی. پھر سمیں ساڑھے یار بیلی کہندے نے یا پیر عبدالقادر جلانی رنجو غم شاد کن پنجتن پاک دے صدقے. یہ سارے جملے بدعات دے جملے نے. آئیے میں مشروع وسیلہ پیش کرا رفائع صحیح البخاری اندر ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنی بیوی نو لے کر کے ایک ظالم بادشاہ دے علاقے دے اندر گزر دے پہنے تے حضرت ابراہیم علیہ السلام دے بارے اس ظالم بادشاہ نو پتہ لگ گیا ہے ابراہیمی نامی ایک بندہ میرے علاقے دے اندر آیا ہے. وہ آپ بھی سونا ہے تے او دے نال عورت کائی ہے تے او بھی حسین و جمیل تے بڑی خوبصورت ہے. تے اس جناب بادشاہ نے جناب ابراہیم پیغمبر نو بلا لیا ہے. ابراہیم ادھر آتے کدھروں آئے ہو تے کدھر جا رہے ہو؟ اب بی بی تیرے نال کون ہے؟ اس بی بی دے عورت دا تعارف کروا. جو جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری بہنہ میں اے میری بہن میں اے میرے نال آن والی. تے اپنی بیوی نو سارا نو بلا کر کے فرماندے نے اے سارا گل سن, ایسا اللہ دی زمین تے آج دی گڑی اندر یا تو مومن یا میں مومنہ تے میں سے اعتبار دے نال مسلمان دا بھائی بہن تے اس اعتبار نال میرا تیرا رشتہ
بہن پائی دا بھی ہے تے ہن انکار نہ کری آخر ہاسی آپس وچ اسلامی بہن پائی ویاں مگر ہویا کی ہے اس ظالم بادشاہ نے کیا ابراہیم ایسا اپنی بہناں نو میرے نال بھیج اندر کمرے دے اندر تے جناب ابراہیم علیہ السلام نے اس ظالم بے ایمان دا غلط ذہن پڑھ لیا بے او ظالم جناب ابراہیم بی بی سارا نال غلط نظر رکھدا ہے کہندا ہے کہ میں سورت دے نال بدکاری تے زنا ضرور کرانگا تے بی بی سارا اللہ پاک دے سامنے گریا زاری بی بی سارا السلام اللہ علیہ پریشان ہو گئیاں تے سیدہ نے سارا منظر ویکھیا تے بی بی سارا نے ہن اپنے نیک مال دا وسیلہ پانا شروع کیتا ہن ویکھنا رب دے نبی دی بیوی ہے انہیں اپنے نبی خامد ابراہیم دا بھی وسیلہ نہیں پایا کہ یا اللہ میں تیرے نبی دی بیویاں تو اپنے نبی ابراہیم دے صدقے اللہ میرے تو پریشانی کر ایک صدقے سانو لے بیٹھے نے اللہ دے پیغمبر دی بیوی ہے بی بی سارا کی کر دیاں نے بی بی سارا فرما دیاں نے اوے بادشاہ سلامت انج کر جو تو کمیں گا میں تیرے تے عمل کران گی انج کر میں 2 رکعت نماز پڑھ لین دے 2 رکعت نماز پڑھ لین دے تے بی بی سارا نے وضو کیتا تے قبلہ رخ ہو کے نماز 2 رکعت پڑھی ہے تے رب دے سامنے یہ اینا لفظاں دے نال اللہ پاک نو اپنے نیک مال دا وسیلہ پڑھنا شروع کرتا ہے اللہم ان کنتو آمنتو بکا و برسولکا اللہ سنیا میں ایمان لے امنیاں تیرے اتے تے تیرے نبی رسول ابراہیم دے اتے اللہ سنیا میں ساری زندگی اپنے پردے دی حفاظت کی دیئے اللہ میں ساری زندگی اپنی حیات تے شرم دی حفاظت کی دیئے اللہ ویخ لے میں تیرے نبی دا ہم تیرے نبی دی غیرتا اللہ ویخ لے میں تیرے خلیل دی شرم تے خیاما اللہ سونیا میں دعا کرنیاں اللہ اس کافر بائی ایمان ظالم بادشاہ تو منو نجات دے دے تے او نا پھر صحیح البخاری اندر بدکار بادشاہ برے رادے نل آیا لڑکھڑاندہ ہویا زمین دے اندر دنس گیا ہے تے بی بی سارا پھر اممہ دعا کر دیا نے اللہ انہوں ماری نا اے نا کو کہے کہ نبی دی بیوی نے بادشاہ نو مار دیتا ہے پھر دعا کر دیا نے اللہ انہوں ماری نا زندہ رکھیں وہ ظالم پھر آیا ہے دوسری بار پھر زمین اندر تنس گیا ہے پھر تیسری بار آیا ہے پھر زمین دے اندر تنس گیا ہے تے ہویا کیے تے بادشاہ پکار اٹھے ہے اوہ لوگ کو ایک کیڑی عورت میں میرے کو لے کے آ گیا جے ایک عام بی بی نہیں ہے کہ رب دی پکیزہ بندی جاب دی ہے انج کرو میری بیٹی ایدہ نام حاجر آئے بعض روایات دے اندر حاجر نام آیا ہے ایدہ نام حاجر آئے میں اپنی بیٹی نو اس پکیزہ عورت دی خادمہ پیش کرنا ماں اوے سونے ہو اللہ دے پکیزہ نامانر وسیلہ پاک بی بی سارا نے اللہ نو یاد کیتا ہے اللہ پاک نے ظالم بادشاہ دی گندی سوچ بھی ختم کر دیتی ہے او دی بیٹی نو اللہ پاک نے بی بی سارا دی ملازمت خادمہ بنا دیتا ہے اللہ فرماندے نے کو میرے دروازے تے آبے تے سہی تے بی بی سارا پتہ کی کہہ دیا نے یا ابراہیم اللہ ابراہیم میں اللہ دی محبت تو قربان جاواں جن نے بادشاہ نو ذلیل کر دیتا ہے تے اللہ دی رحمت نال اللہ نے او دی بیٹی نو میرا خدمتگار بنا دیتا ہے جڑا پتہ لگا اللہ پاک نو اپنے جناب سال عبادت تے اپنی نیکی دے ذریعے نیک وسیلہ پا کے اپنی نیکیاں دا یاد کر دے اللہ پاک انہوں نجات بھی دین دینے تے کوئی انعام بھی دے چھڑ دے رب جدو رب نو بندہ یاد کرے نا